کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھ کے رہنا ہے، کل من علیہا فان، ہر چیز نے فنا ہو کے رہنا ہے، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، تے باقی اگر ہے باقی رہے گی وہ عرشہ دی ذات ہے، کل شیء ہالک، ہر چیز ہلاک ہوئے گی، الا وجہہ، تیرے رب دا چہرہ باقی ہے، باقی رہے گا۔ نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا، کر کچھ قبر قیامت لئی تے جتھے ہی نے ٹکانا، کوئی انسان کوئی فرد و بشر اس دنیا چ رہن واسطے نہیں آیا میرے بھائی، جڑا بھانڈا بنیا ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے، جڑی بلڈنگ بنی ہے انہیں مسمار ہونا ہی ہونا ہے، جڑا پھل کھلیا ہے انہیں مرجانا ہی مرجانا ہے، تے جڑا انسان دنیا تے آیا انہیں جانا ہی جانا ہے۔ کوئی انسان ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ آئیے آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 10 ہجری دے اندر آپ نے آخری حج کیتا ہے جنہوں حجۃ الوداع کیا جاتا ہے۔ اللہ آپ اونٹنی تے چڑھ کے میدان عرفات کے اندر 9 ذوالحج حج دا دینے تے جمعے دا دینے، مسلمانہ دی ڈبل عید دا دینے، کیونکہ جمعے دے دن نو بھی عید دا دینی کیا جاتا ہے۔ 9 ذوالحج جمعے دا دن میدان عرفات دا ہے، تے آپ خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے، 1,00,000 اجتماع آپ دے سامنے، تے آسمان تو ہن پیغام آ گیا ہے، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ اے ایت جدو نازل ہوندی ہے میرے ابو بکر زارو قطار رون لگ پئی دے نے، صحابان دے نے، اے بابے نو پتہ نہیں کی ہو گیا ہے، ابو بکر روئی جان دے نے، اے اسلام مکمل ہویا ہے، اے جنون والی کیڑی گل ہے، پر انہاں نو ساریاں دی فہم و فراست ایک پاسے تے میرے صدیق دی عقل تے فہم و فراست ایک پاسے۔ ابو بکر آندے نے جدوں اسلام مکمل ہو جائے ادو نبی دیاں لوڑاں ختم ہو جاندیاں نے، اے ایت نازل ہوندی ہے، اگے آئیے اے بھی الارم ہے پیغمبر دا دنیا تو جاندا۔ ایک اور سورت نازل ہوئی ہے، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ یہ سورت کی تفسیر میرے عمر نے پوچھی ہے صحابہ دے کولوں، کوئی صحابی کچھ بیان کردا ہے کچھ، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 12 سال دی ہے، تے آخر تے عمر کہیں دے عبداللہ تسی تفسیر بیان کرو اس سورت دی۔ عبداللہ دے نے عمر جی اے سورت میرے محمد دی موت دا سنیاں لے کے آئی ہے۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آؤندے نے واپس آخری حج کر کے پہنچ دے نے، ذرا غور کرنا، سفر شروع ہو جاتا ہے، اوائل سفر دے اندر احد دے قبرستان سے جاندے نے، احد دے شہداء واسطے جا کے دعا کر دے نے، اللہ اللہ 11 ہجری ہے،
29 سفر آ جاندی ہے تے آپ سوار دا دینے تے جنت البقیع دے وچوں ایک جنازہ پڑھا کے آمینہ دے لال واپس آؤندے نے تے آپ نو سر درد شروع ہو جاندا ہے تے اپنے متھے تے سر تے پٹی بن لیندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی یہ بیماری 12 13 تو 14 دن رہی ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت بوجھل ہو گئی ہے, بخار بڑا شدید ہو جاتا ہے, بڑا تیز ہو جاتا ہے. تے آقا فرماتے نے کل میری واری کدے گھر ہے, کل میری واری کدے گھر ہے, کل میری واری مراد کی ہے. امہات المومنین سمجھ گئیاں کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آپ اپنے آخری ایام جڑے نے وہ اما عائشہ دے کاری گزارنا چاہتے ہیں. تے نبی علیہ السلام نے سر تے پٹی بنی ہے. حضرت فضل بن عباس, حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہما انہاں دعا دے کندیاں دے اتے اس طرح میرے نبی نے اپنے ہاتھ رکھے نے تے پیر زمین تے کسیر دے جا رہے نے. تے اما عائشہ دے کر جگہ دے پیر آ جاندے نے تے جڑے آخری 7 دن نے وفات تو پہلے وہ اما عائشہ دے کول گزارے. اما جی عائشہ معوذتین سورتاں پڑھ پڑھ کے اپنے محبوب نو دم کری جا رہی. اللہ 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 تے نالے آپ دے جسم دے اتے ہاتھ پھیر دیا نے تے نالے دم کر دیا نے. اللہ اللہ تے حرارت بخار دی اتنی تیز ہو گئی ہے, شدت پکڑ گئی ہے. آقا فرماتے نے 7 کویاں دا پانی کٹھا کر کے لیا, مختلف کویاں دے 7 مشکاں پانی منگوایا جاتا ہے. تے او آقا علیہ الصلوۃ والسلام نو بٹھا کے نا وہ سارا پانی نبی علیہ السلام دے اتے پایا جاتا ہے. کچھ تخفیف ہوندی ہے تے سر نو پٹی بنی ہے تے آپ مسجد نبوی دے اندر تشریف لے ہوندے نے, صحابہ بھی سارے نے, آپ منبر تے بیٹھ جاندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہ اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اب دیکھو نا اج بھی ساڈے پاکستان اب مزار کنے کنے نے, غیر اللہ دی پوجا ہو رہی ہے, لیکن آقا علیہ السلام فرماتے ہیں اللہ لعنت کرے یہود و نصارہ تے. لعن اللہ الیہود والنصارہ اتخذوا قبورہم انبیاء مساجدہ, جنہاں نے اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اللہ انہاں تے لعنت کرے. نبی علیہ الصلوۃ والسلام تے نال ہی نبی نے دعا کی تھی. ادھر میرے حال دیکھو سارے, اللہم لا تجعل قبری عیدن, اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی. اللہ واسا نہیں یوبد, اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی. یہ کون کہہ رہے ہیں؟ بولو دے صحیح. ہن پیغمبر دی قبر پاک نالو کائنات اچھی قبر کسے دی ہے؟ بولو ہے نہیں. پہلے نمبر تے پیغمبر دی قبر کچی ہے, پکی نہیں. دوسرے نمبر تے آج تک نبی دی قبر تے کوئی عرس لگا ہے, کوئی میلہ لگا ہوئے, یا کسے صحابی نے نبی دی قبر کو غسل دیتا ہوئے, یا کسے صحابی نے نبی دی قبر دا طواف کیتا ہوئے. ہون تک آج تک اللہ نے ڈیوٹی لائی ہے قبیلہ بنو تمیم والے, وہ کٹر قسم دے والے حدیث نے, انہاں دی ڈیوٹی لائی. آج بندے جاندے نے جالیاں پھڑدے نے تے چومن دی کوشش کرتے ہیں, وہ نیڑے نہیں ہوندے نے, کسے نو نیڑے نہیں ہوندے. قیامت تک رب نے ڈیوٹی لا دیتی, کیونکہ آقا نے دعا کی تھی اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی, میری قبر نو عبادت گاہ نہ بنائی. ہن قیامت آ جائے گی, پیغمبر دی قبر پاک دے اوتے نہ عرس ہو سکتا ہے, نہ میلہ ہو سکتا ہے, نہ اس قبر دا کوئی طواف کر سکتا ہے. رب نے قیامت تک انہاں لوکاں دی ڈیوٹی لائی ہے جڑے کٹر قسم دے مواحد نے, اللہ دی اکائی تے تنہائی دے پیروکار نے.
میرے پیغمبر نے دعا کی تھی. اگے آئیے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھے نے تے قصاص واسطے نا اپنے آپ نو پیش کردے نے. پوری مسجد نبوی بھری ہے کھجا کھج. آقا فرماندے نے اگر میں کسے نو کوئی دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں اج ہی بدلا لے لو. اللہ اللہ حق اللہ. ہن تے کوئی مولوی اپنے مقتدیاں نو نہیں کہہ سکدا. حکمران تے دور دی گل. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اگر میں کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولوں بدلا لے لو. ایک سیاسی پیچھوں اٹھدا ہے, میں کہنا ہونا اٹھدا نہیں اٹھایا ہے اٹھان والے نے. آندا اللہ دے رسول بدر دے میدان دے اندر صفا نو سیدھا کردیا تساں مینوں چھڑی نہ ماریا سی. آقا فرماندے نے اگے آئیا صحابہ نو پھلاندا ہوا قریب آیا, فرمایا جویں میں تینوں ماریا اوویں تو مینوں مار لے. تو پتہ کی آندا ہے اللہ دے رسول جدو تساں ماریا سی نا میری کمر تے کرتا نہیں سی. تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی کمر تو کرتا تھا کر دیتا ہے تے عمر دیاں چیخاں نکل جاندیاں نے. حضرت عمر آندے نے محبوب جی تساں تے پتھر کھا کے بھی بد دعاواں نہیں کیتیاں, تھوڑے گل چ کپڑے پا کے وٹ دیتے گئے تے تساں بدلا نہیں لیا تے تساں اینوں ماریا. فرمایا عمر چپ کر جا, دنیا چ بدلے دینے سوکھے نے. آقا علیہ السلام تے صحابہ نے اکھاں نو بند کر لیا تے اے چھڑی دے ہاتھ چ تے نبی علیہ السلام دے قریب آوندا تے چھڑی توڑ دیندا, اپنی لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا. کہندا سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اج میرے لب تھوڑی مہر نبوت نو چوم لین, انہاں لباں تے قیامت دے دن جہنم دی اگ حرام ہو جائے. میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دن با دن آپ دی بیماری ودتی جا رہی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آئیے ذرا غور کیجئے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اس طرح زور دی نماز پڑھائی ہے تے آخری نماز پڑھاندے نے تے اس تو بعد 3-4 دن نا ہفتے دے اندر لگاتار ایویں سمجھو کہ 11 ربیع الاول تک آپ مسجد کے اندر آؤندے رہے نے, نمازاں ادا کردے رہے نے تے صحابہ نو نمازاں پڑھاندے رہے نے. تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آؤ ایک دن میرے پیغمبر آندے نے میریاں 2-3 گلاں نے. پہلی گل اے وے یہود و نصارا نو جزیرہ عرب چوں نکال دیا جے تے دوجی گل اے وے کہ کائنات دے اندر کوئی انسان اگر میں کسی دا قرضہ دینا ہے تو میرے کولوں مطالبہ کر سکتا ہے. ایک صحابی کہنے لگا اللہ رسول 3 درہم میں قرضہ لینا تھوڑے کو. آپ نے حضرت فضل بن عباس نو کیا یہ قرضہ انہوں ادا کر دے. یہ تو ایک سبق ملتا ہے پوری امت نو کہ پیغمبر نو اپنے قرض دا کتنا فکر ہے. اسی لوکاں دے لکھاں لے کے گپن کر کے بیٹھے ہیں, ساڈے سر چ چوں بھی نہیں رہی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, نبی نے 2 بندیاں دا جنازہ نہیں پڑھایا, ایک جڑا مقروض ہے تے دوسرا بندہ جڑا خودکشی کردا ہی نا, صحابہ نو کہیا اے دا جنازہ پڑھ کے دفن کر دیو, آپ نہیں پڑھایا. بلکہ ایک جنازہ پڑھان واسطے آقا تشریف لے آئے, فرمایا نے کہ دا قرض تے نہیں دینا. اللہ رسول نے 2 دینار قرض دینا. میں اگے بھی روایت بیان کی تھی کنا 2 روپیے 2000 نہیں, 2 لاکھ نہیں, 2 کروڑ نہیں, 2 دینار. ایک صحابی کہنے لگا اللہ رسول اللہ 2 دینار میں قرض دیاں گا تو یہ دا جنازہ پڑھا. جنازہ پڑھایا, دوجے دن, تیجے دن, چوتھے دن, 5ویں آقا گئے اور قرض دیتے ہی بھئی.
اللہ رسول پیسے ہوندے نے دے دینا. جدن انہیں قرض دیتا ہے نا تے آقا فرماتے نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی ہے. یہ کون ہے؟ نبی دا سیاسی. جنازہ کنے پڑھایا؟ پوری کائنات کے سردار محمد نے. پڑھن والے کون نے؟ نبی دے صحابہ. پڑھن والے بھی جنتی، پڑھان والا بھی جنتی. لیکن آقا فرماتے نے حدیث دے الفاظ نے اج تیرے بھائی دی قبر ٹھنڈی ہوئی. اور لوگوں اتوں دھواں پتہ نہیں کہڑے ویلے نکل جانا جی حویلی چوں. اپنا لین دین سیدھا کرو. کئی بندے کروڑاں روپیے لوکاں دے لے کے ٹر گئے، اولاد پچھوں یاشی کرن رہی ہے. حساب وہ دے رہا ہے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے ذرا غور کیجئے نا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اما عائشہ دے حجرے دے اندر نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام تے گشی تاری ہو جاندی ہے، بے ہوش ہو جاندے نے. نماز دا ٹائم ہو گیا ہے. بلال آندے نے، آپ دی باری دے اگے آن کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ. سونیا نماز دا ٹائم ہو گیا ہے. تے جگہ دے پیر نو ہوش آندا ہے تے پھر بے ہوش ہو جاندے نے، پھر ہوش آندا ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی بلال 2-3 دفعہ آ گیا ہے تے نماز دا ٹائم ہو گیا ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. فرمایا میرے ابو بکر نو کہہ دیو کہ نماز پڑھا دوے. لاہوریو جدو میرے پیغمبر نے فرمایا کہ مرو ابا بکرین فلیصلی بالناس، ادو تھے حضرت علی حسن کے نہیں، حضرت حسن حسن کے نہیں، حضرت حسین حسن کے نہیں، حضرت عباس نبی دے چاچے حسن کے نہیں. انہاں نے حضرت ابو بکر دی امامت تے اعتراض کیتا ہے. جے انہاں نے اعتراض کیتا تو کہے تو اعتراض کرنا ہے بھائی. تو ابو بکر و عمر دی خلافت تے اعتراض کیوں کرنا ہے؟ آقا علیہ السلام نو اما جی عائشہ فرما دیا نے محبوب جی میرے ابو دا دل بڑا ہی نرم ہے تے او دے کولو نا تھوڑے مسلے تے نہیں کھلوتا جاتا. تسی اس طرح کرو کہ عمر نو کہہ دیو نماز پڑھائے. آپ نے فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. پھر اما عائشہ نے کیا اللہ رسول اب عمر نو کہہ دیو نا. پھر آقا فرماتے ہیں عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی. اللہ اکبر. پھر اما عائشہ نے کیا عمر نو کہہ. آقا فرماتے ہیں عائشہ میں ہی نہیں کہہ رہا، عرش دا رب تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. یہ 2 دن پہلے دی گل ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے سر تے پٹی بنی ہے. میرے پیر و مرشد اگلے دن زور دی نماز دا ٹائم ہے. آپ تے پانی بٹھا حضرت اما جی فرما دیا نے میں آپ کو غسل دینی ہاں یعنی نہانی ہاں. آپ دے اوتے پانی ڈولنی ہاں ٹپ دے اندر بٹھا کے تے آپ نو ہوش آوندا ہے تے سر تے پٹی اوویں ہی بنی ہے. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے حضرت علی حضرت فضل دے کندھیاں تے ہمیں ہاتھ رکھے نے، پیر زمین تے گھسیٹدے جا رہے نے. ابو بکر زور دی نماز پہ پڑھاندے نے. جگہ دے پیر پیچھے گئے. ایک صحابی نے اشارہ کیتا ہے ابو بکر مسلے تو پیچھے ہٹنا چاہتے نے لیکن میرے پیغمبر نے منع کر دیتا ہے. ابو بکر تھوڑے جے پیچھے ہوندے نے، آقا کے مسلے تے بیٹھ جاندے نے. میرے نبی نے ابو بکر نو نماز پڑھائی ہے. ابو بکر نے اگوں سارے صحابہ نو پڑھائی ہے. رب تے اللہ دے نبی آخری نماز پڑھا کے بھی دس گئے میرے تو بعد میں ابو بکر دا امام ہاں تے ابو بکر تھوڑے ساریاں دا امام ہے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام. آئیے ذرا غور کیجئے نا میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے
3 درہم قرضہ بھی دیتا جاندہ ہے تے گھر دے اندر دیوے دے اندر تیل کوئی نہیں جدے نہ میں آقا دا جاندیاں چہرہ ہی ویکھ لواں. اے پوری کائنات دے سردار محمد دا حال ہے. ساڈے کنے بینک بیلنس نے کنی دولت ہے یارو. اس پیغمبر نے پوری زندگی اپنے کپڑیاں نو جیب ہی نہیں لائی. پوری دنیا دے سردار محمد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر اللہ. تے اما جی عائشہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آخری ایام فجر دی نماز ہوئی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سورہ طلوع ہوندا تے حضرت فاطمہ الزہرا نو بلایا. فاطمہ نو بلاندے نے حضرت حسن حضرت حسین جگہ دے پیر دے سرانے بیٹھے نے. فاطمہ اودیاں نے تے میرے پیر و مرشد فرماندے نے فاطمہ میرے قریب آ. حضرت فاطمہ الزہرا قریب آئیاں. فرمایا فاطمہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے ہن میں نہیں رہنا. تے فاطمہ الزہرا زارو قطار رون لگ پئیاں. تے جدو روندیاں نے تے جگہ دے پیر پھر فرماندے نے فاطمہ میرے نیڑے آ. پہلی گل گئی فاطمہ تو جنتیاں عورتاں دی سردار ہوئیں گی. تے دوجی گل اے وے میرے جان تو بعد سب تو پہلے میرے اہل بیت وچوں میری ملاقات ہوئے گی تے تیرے نال ہوئے گی. کیونکہ 6 مہینے تو بعد حضرت فاطمہ بھی فوت ہو گئی ہیں. اپنے خاندان دے وچوں سب تو پہلے پیغمبر تو بعد اگر فوت ہوئی ہیں تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. تے ایسرا نبی علیہ السلام نے جدو ایک گل کہی تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ مسکران لگ پیندیاں نے. اللہ اکبر. تے میرے پیغمبر دے اوتے کشی تاری ہو جاندی ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے لما سقل النبی صلی اللہ علیہ وسلم جعل یتغشاہ الکرب فقالت صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں فاطمہ تو واقرب اباہ فقال لا لیس علی ابیک کرب بعد الیوم. تے حضرت فاطمہ نے نبی علیہ السلام اپنے ابو نو بے ہوش ویکھیا تے آندیاں نے وا قربا یا اباہو ہائے میرے ابو دا دکھ ہائے میرے ابو دی پریشانی. تے جگہ دے پیر فرماندے نے فاطمہ اج تو بعد تیرے ابے دے دکھ مک جان گے. اللہ. تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام ادھروں جبریل آ جاندا ہے. فجا جبریل آ گئے. فتقول عائشہ استاذن جبریل. اما جی فرماندیاں نے محبوب جی جبریل آیا وہ اجازت منگدا پیا ان يدخل علیہ کہ وہ اندر داخل اندر آن دی اجازت منگدا ہے. تے آقا فرماندے نے عائشہ جبریل نو اجازت دے دے. فقال السلام علیکہ یا رسول اللہ. جبریل اندر آندے نے آندے نے السلام علیکہ یا رسول اللہ. اے اللہ دے رسول تواڈے تے سلامتی ہوئے. فرد علیہ السلام. نبی علیہ السلام فرماندے نے وعلیکم السلام. جبریل آندا ثم قال انک ملک الموت. میرے محبوب جی باہر فرشتہ کھڑا ہے ملک الموت کھڑا ہے تے وہ اندر آن دی اجازت پہ منگدا ہے. کیونکہ اللہ نے موت دے فرشتے نے کیا سی اجازت لے کے اندر جانا ہے تے میرے نبی کو پوچھ کے روح قبض کرنی ہے. اگر میرا محبوب اجازت دے تو پھر روح قبض کرنی ہے. اگر نبی اجازت نہ دے پھر نہیں. سونے جبریل آیا اجازت میں فرمایا اندر آن دے. جبریل آندا ہے تے آن کے آندا جی اللہ پاک نے بھیجے ہے اگر تسی پسند کرتے ہو دنیا چ رہنا تے تھانو اختیار ہے. اگر تسی پسند کرتے ہو اللہ کول جانا تے پھر میں تھانو لین واسطے آیا. تے جگہ دے پیر فرماندے نے میں دنیا تو جانا پسند کرنا تے میں اللہ دے کول جانا پسند کرنا. میں دنیا نو چھڑنا پسند کرنا وا. اللہ اللہ یہ جڑا فرشتہ ہے اسرائیل
ایویں میرے پیغمبر دی روح جڑی ہے ادھر اما جی عائشہ فرماندیاں نے اما عائشہ دی گل سن لو اما جی فرماندیاں نے جس دن جگاں دے پیر دنیا تو جاندے نے تے فرمایا توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی اند موتہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن و بیدی سواکن و انا مسندت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت اما جی فرما دیا نے جس دن جگہ دے پیر دنیا تو فوت ہوتے نے اس دن گھر بھی میرا سی گود بھی میری سی واری بھی میری سی. میں کیا صدیق دے گھرانے والے ہو اللہ تھوڑیاں قبراں تے رحمتاں نازل فرمائے. میرا نبی دنیا دے سفر سے جاندا ہے گود صدیق دی ہوندی ہے تے جدوں آخرت دے سفر سے جاندا ہے گود صدیقہ دی ہوندی ہے. تے اما جی فرماندیاں نے اللہ نے میری لب تے میرے نبی دی لب نو آخری وار کٹھیاں کر دیتا ہے. سبب کی بنے میرے بھائی عبد الرحمن بن ابی بکر داخل ہوندے نے تے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائیے تے سامنے نظر مسواک دے اتے جگاں دے پیر دی پہ جاندی ہے. تے اما جی فرماندیاں نے وَعَرَفْتُ میں جان گئی میں پہچان گئی. تے جڑی عقل مند بی بی ہوندی ہے نا وہ خامد دے اشارے کلائے نو سمجھدی تے جڑی بیوقوف ہوئے بھاویں نو ایک تونی سویرے لاؤ شام لاؤ عقل کو نہیں ہوندی بولتے نہیں. تے ویسے بیبیاں نو مارنا نہیں چاہیے یہ تو پرہیز کریا کرو. کیوں بابر بولتا نہیں. اما جی اشارے تو سمجھ گئی وارف تو میں جان گئی آپ نو مسواک پسند ہے. فرمایا میں کہنی آخذہ لک فاشار براسہی محبوب جی میں مسواک فقل تو آخذ میں تھوڑے واسطے مسواک پکڑا تے کمزوری لاحق ہو گئی ہے جگہ دے پیر کو بولیا نہیں جاندا تے آپ ادھر میرے وال ویکھو ایویں سارا ہلا کے آندے نے ہاں عائشہ ہاں. اما جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے جگہ دے پیر نو دینی آ تے مسواک نے آپ منہ چ پائی تے کمزوری دی وجہ تو چتھی نہیں گئی. تے اما جی فرماندیاں نے محبوب جی میں مسواک چت کے دیا آقا پھر سارے لا کے آندے نے عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک چت کے دینی ہاں تے کول پیالہ پانی والا پیا تے میرے محبوب نے وہ میری چٹھی مسواک جیڑی ہے وہ دھوتی نہیں اوویں منہ چ پا لئی ہے. بیوی دا جھوٹا کھا لینا چاہیے بیوی نو جھوٹا کھوانا چاہیے. اما جی عائشہ فرماندیاں نے ایک برتن میں تے اللہ دے رسول پانی پینے سا جتھے منہ میں لانی سا اوتھے منہ لگا کے جگہ دے پیر پانی پیندے سن. میں تے اللہ دے رسول قربانی دا گوشت کٹھے کھانے سا جتھے ہڈی تے منہ رکھ کے میں ہڈی چوسنی سا اوتھے منہ رکھ کے جگہ دے پیر ہڈی چوستے سن. کئی بندے 6 بال ہو گئے تے مسئلہ ہن پوچھتے ہیں میں بیوی دا جھوٹا کھا لینا چاہیے. میرے بھائیو آمینہ دے لال نے مسواک دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی آپ نے مسواک کی تھی تے حضرت اما جی عائشہ فرماندیاں نے پیالے دے وچوں ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے نال میرے پیغمبر دی انگلی آسمان دی طرف اٹھ جاندی ہے تے آندے نے ایشا لا الہ الا اللہ ان للموت سکرات ثم نصب یدہ فجعل یقول
اللہم فی الرفیق الاعلی حتی تبیز ومالت یدہو. فرمایا دنیا دے لوگوں ایسرا آسمان نو ایسرا انگل اٹھائیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی. ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے. تے اماں جی فرما دیا نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ جیڑا ہے اپنے سینے نہ لا لینی ہے تے جگہ دے پیر دی روح جیڑی ہے قفص انسری وچوں جدا ہو جاندی ہے. اماں جی فرما دیا نے میں سمجھ گئی عائشہ تیرا سہاگ لٹ گیا ہے. میں سمجھ جانی ہاں حسن تے حسین یتیم ہو گئے نے. میں سمجھ گئی ہاں فاطمہ یتیم ہو گئی ہے. میں سمجھ گئی ہاں بلال دا آقا دنیا تو چلا گیا ہے. میں سمجھ گئی ہاں ابو بکر دا آقا دنیا تو چلا گیا ہے. لاہوریو جدو میرے آقا دنیا تو جاندے نے تے گود میری ماں عائشہ دیئے گود بیوی دیئے. جدو میرے آقا دنیا تو گئے تے اماں جی عائشہ فرماندیاں نے جگہ دے پیر دی روح نکل دیئے تے میں آپ دا سر مبارک اپنے ہتھاں تے لینی ہاں تے میں اسرا ہولی جئی چار پائی دے اوتے رکھ دینی ہاں تے جڑا دروازہ مسجد نبوی چ کھلدا ہے میں او دروازہ کھولنی ہاں تے صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے جدو دروازہ کھلدا تے صحابہ دوڑدے نے تے میں کہنی ہاں نبی دے صحابیو قد مات نبیکم تواڈے نبی اج دنیا تو ٹر گئے نے. اماں جی عائشہ فرماندیاں نے مسجد نبوی چ قرآن مچ جاتا ہے چیخاں آہو بکا دی آواز بلند ہو جاندی ہے تے حضرت عمر نے تلوار میان چو کر لئی ہے تے آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ 12 ربیع الاول ہے. اج تے ڈھول نہیں کھڑکے تے کنجر نچے نے تے انڈیا دے گانیاں دے اوتے ناچ ہویا سرے عام. میرے بھائی اے مدینہ الرسول ہے تے آمینہ دے لال علیہ السلام جدو دنیا تو گئے تے صحابہ دی کفیت کی ہے. حضرت عمر کہی جا رہے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر اپنے گھر گئے نے گھروں واپس آ رہے نے. راہ دے وچوں ایک چرواہا ملتا ہے آندا ابو بکر اسی اج یتیم ہو گیا. ابو بکر آندے نے کی گل ہوئی ہے؟ آندا جی اللہ دے رسول دنیا تو ٹر گئے نے تے اسی اج یتیم ہو گیا. میرے ابو بکر سیدھے اللہ دے رسول دے حجرے چاہندے نے اما عائشہ دے حجرے چاہندے نے میرے نبی دی میت پاک پئی ہے تے حضرت ابو بکر صدیق جڑے الفاظ کہندے نے میں سویرے جدو پڑھے آندے نے اللہ اللہ فادخل ابو بکر. ابو بکر داخل ہوندے نے تے آندے نے واہ صاحبہ واہ حبیبہ واہ نبیہ واہ خلیلہ. ابو بکر آندے نے واہ صاحبہ میرے دوستا واہ صاحبہ واہ حبیبہ واہ اللہ دیا حبیبہ واہ نبیہ واہ اللہ دیا نبیہ واہ خلیلہ واہ میرے دوستا. ہائے میرے دوستا میرے پیغمبر علیہ السلام دے یار ابو بکر زارو قطار لوئی جاندے نے تے نبی علیہ السلام تے داری دار چادر لاہوری اس چادر تے کلمہ کوئی نہیں لکھیا. اس چادر دے اتے آیت الکرسی کوئی نہیں لکھی. اس چادر دے اتے قرآن دے چارے کل نہیں لکھے. نبی دے پاک وجود تے او چادر آئی ہے جیڑی بالکل کلمے تے آیت الکرسی تے کلا تو لکھی پاک ہے. صحابہ نے پاک وجود تے آیت الکرسی تے کلا دی لکھی چادر نہیں پائی. اج تو اس میت دے اتے چادر پانا ہے کلا تے آیت الکرسی دی لکھی جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی. میرے ابو بکر نے مکھڑے تو ایسا کپڑا ہٹایا پیشانی تو بوسا دیتا ہے تے آندے نے محبوب جی کوئی موت سی جڑی آ گئی ہے آج تو بعد موت نہیں آئے گی. مسجد نبوی چاہتے نے
تے عمر تلوار کٹ کے کھڑا ہے تے ما مات رسول اللہ. ابو بکر آندے نے عمر بہ جا تے عمر انکار کر دیتا ہے. آندا ہے ابو بکر جی ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تیرے کو کی دلیل ہے کہ جگہ دے پیر فوت نہیں ہوئے؟ عمر چپ ہو گئے نے. تلوار بیان چ پہ جاتی ہے کہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے آ جاندے نے. آندے نے میرے او سیاہ یارو خطبہ دیندے نے. آندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ ہے، انہوں کدی موت نہیں آئے گی. تے جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے محمدی من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات. جیڑا عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے، وہ کدی ہن دوبارہ نہیں آئے گا. وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. انک میت و انہم میتون. حضرت عمر آندے نے جدو ابو بکر نے آیت پڑھی ہے تو منو معلوم ہو گیا اللہ دے رسول دنیا تو چلے گئے.